کائنات طاہرہ کائنات حضرت بی بی فاطمہ الزہرا سلام اللہ علیہ جوان ہوئیاں، ادھر مولا علی سرکار جوان ہو گئے۔ حضرات رب دی طرفوں پیغام آیا، سونیا کل کائنات دی بچیاں دا رشتہ تے تو کر سکنا ہے، پر تو اپنی بیٹی دا رشتہ اپنی مرضی نہ نہیں کر سکتا۔ یا اللہ کی سمجھانا چاہنا ہے؟ فرمایا فاطمہ تیرے ولو، علی میرے ولو۔ حضرات وقار توجہ کرو، ادھر مولا علی سرکار، ادھر سیدہ کائنات دی شادی ہو گئی ہے۔ حضرات اللہ نے تمہارے ایک پتر عطا فرمایا جدا نام امام حسن مجتبی۔ حضرات مولا علی سرکار کا بڑا پتر ہے، اے میرے نبی پاک سرکار مولا حسن نو سنگ کے آندے رہے، اے حسن میرا جنتی پھول ہے۔ حضرات او امام حسن نے جنہاں نے نانے دے دین دی خاطر زہر دا پیالہ پی لیا، اے وہی امام حسن نے جڑے جنتی نوجواناں دے سردار نے۔ جملہ بھی دے دوا، اے اوہی امام حسن نے جڑے امام حسین دے بڑے پیر لگدے نے، تے ساڈے سنیاں دے پیر لگدے۔ حضرت امام حسن مجتبی اے جدو جوان ہو گئے، شادی کی، اللہ نے ایک پتر عطا کیتا جدا نام رکھیا سید زید۔ سید زید جوان ہو گئے، شادی کی، اللہ نے پتر عطا کیتا جدا نام حسن ثانی، جنہاں نو حسن مثنی آکھدے ہو۔ جناب حسن ثانی جوان ہوئے، اللہ نے شہرات میں دے جدو شجرے دے اینڈ تے پہنچنا تو اٹھے لگا دی مسکراہٹ ہی سبحان اللہ کیا چھڑے گی۔ حضرات ادھر حسن ثانی جدو جوان ہو گئے، شادی کی، اللہ نے پتر عطا کیتا، نام رکھیا ابو الحسن علی۔ ابو الحسن علی جوان ہوئے، شادی کی، نام رکھیا سید عبداللہ۔ جناب سید عبداللہ جوان ہو گئے، شادی کی، نام رکھیا سید عبد الرحمن۔ جدو جناب سید عبد الرحمن جوان ہو گئے، اللہ نے آپ نے ایک پتر عطا کیتا جدا نام اپنے باپ علی دے نام تے علی رکھ چھڑیا۔ سید علی جوان ہو گئے، آپ نے شادی کی، اللہ پتر عطا کیتا، رب کعبہ دی قسم سنیوں کلیجہ پھر دے گا۔ اس سید زادے نے نام رکھ کے کمال کر دیتا۔ حضرت جناب سید علی دے جدو اللہ نے پتر عطا کیتا، فرمایا میں ایدہ نام کوئی اور نہیں رکھنا، اپنے نبی دے تیسرے یار عثمان غنی دے نام دے دا نام سماد رکھ چھڑیا۔ اللہ اکبر کبیرہ۔ ادھر جناب سید عثمان جوانی چڑھ گئے، حضرات دے وقار شادی دا وقت ہویا، شادی ہو گئی، اللہ نے تو پتر عطا کیتا۔ حضرات پھر اپنے باپ علی دے نام تے اس پتر دا نام علی رکھے آئے۔ اے علی کوئی عام نہیں، تیرا بھی داتا ہے میرا بھی داتا لگنا۔ نام علی، ابا جی دا نام ہے عثمان، دادا جی دا نام ہے علی۔ اگر ذوق سے بیٹھو تو ایک محبت والی بات کر لیتے ہیں۔ حضرات سید زادے نے نام بڑے کمال دے رکھے، ادھر بھی علی ادھر بھی علی، درمیان میں عثمان ہے۔ اللہ تواڈیاں لباں نوں مسکراہٹ نوں سلامت رکھے، سدا ہستے رہو، سدا ہستے رہو۔ آج بڑے بدبخت نے جڑے مولا عثمان دے تے اپنی زباناں کھول دے نے، اوے علی دا پتر نام رکھ کے دس رہے ہیں، اوے ادھر بھی علی ہے ادھر بھی علی ہے، وچ عثمان ہے، جی ادھر عثمان دے خلاف ہو گے بوٹھا علی بنے گا، ادھر عثمان دے خلاف ہو گے بوٹھا علی بن کے رکھ سکے گا۔ سیدہ دا عقیدہ ہے، اور دوستو جی دی کسی دشمنی ہوئے لوگی تے نسلہ در نسلہ دشمنی نہیں پڑھ دے، تے جے انہاں دے بقول انہاں ظلم کیتا سی تے علی دا لخت جگر انہوں کدی لوڑ پئی سی عثمان نام رکھن دی، انہاں عثمان نام رکھ کے دسے تے اے بھی داتا صاحب سمجھا گئے نے کہ داتا نو کوئی اور نہ سمجھا جے، داتا پکا سنی ہے، اور سنیوں نو دستا پیا کہ داتا دا عقیدہ بھی وہی ہے جڑا مصطفیٰ دے صحابہ والا عقیدہ۔ گرامی قدر حضرات توجہ کریے، حضرت داتا علی حجویری رحمت اللہ تعالیٰ علیہ حضرات جوانی چڑھتے پہلے وہ کیسا حسین منظر ہوئے گا جدو علی دا پتر داتا علی حجویری اپنی زلفاں لہرا کے افغانستان دے محلیاں وچ سیر کرتا ہوئے گا۔ حضرات جدو داتا سرکار نے علم سکھ لیا نا، دل وچ خیال آیا کہ ہن ظاہر تے سدھا ہو گیا ہے پر دل دی تسلی بھی ہونی چاہیے۔
دل کا سکون بھی ہونا چاہیے. تے رومی کشمیر فرمانے نے رادے رادے اے ہر کوئی آکھے ہاتھ میں بھی آکھاں رادے بن مرشدی تینوں راہ نہیں لبینا ہاتھ رل مرسے وچ رادے. پتہ چلے مرشد تلاش کرنا میرے داتا دی بھی سنت ہے. ایویں کسی ایرے گہرے نتھو گہرے دے ہاتھ میں اپنے ہاتھ نہ دیا کرو بلکہ داتا دی سنت تے عمل کریا کرو. پیرے طریقت اور رہبر شریعت تلاش کریا کرو کہ جدے ول ویکھ کے تانوں عرشاں دا خدا یاد آ جائے. گرامی قدر حضرات آپ نے سلسلہ جنیدیہ دے اندر حضرت ابو الفضل دی بارگاہ دے اندر شرف بیعت حاصل کی تھی. حضرات ہن جدوں مرید ہو گئے کچھ عرصے تو بعد حضرت ابو فضل آکھن لگے علی حجویری ہن پتر ہجرت کرنی پینی. عرض کی حضور حکم ہوئے. فرمایا جا پر صغیر پاک و ہند دے اندر ایک شہر ہے جدا نام لاہور ہے تینوں میں لاہور دا قطب بنا چھڑے ہے. داتا علی حجویری عرض کر دینا حضور اوتھے میرے پیر بھائی میرا حسن سنجانی رحمت اللہ علیہ یہ اوتھے پہلے ہی موجود نے. فرمایا علی حجویری جو میں پہ بہنا وہ تو دے نہیں نہ پہ بہندا. حضرات الوقار جب میرے داتا تردے افغانستان تو چل گئے اللہ اکبر جب لاہور دی سرزمین دے قدم پائے نے حضرات ایک جنازہ پہ اٹھ کے جا رہے ہیں. آپ فرمانے نے میری وہ جنازہ کدا پہ جا رہے ہیں اور آخیا میرا حسن سنجانی فوت ہو گئے نے. حضور داتا علی حجویری دے دل وچ خیال آیا یہ میرے مرشد ایویں نہیں کھلایا. مرشد دی نگاہ بڑی دور تک ویکھ رہی ہے. حضرات سے نگاہ نو بیان کر دیا اس شور حضرات سے نگاہ نو بیان کر دیا رومی کشمیر دی روح تڑپی. آپ نے قلم اٹھا کے یہ جملے لکھ دیتے کہ فریاں نو ایڈی دوروں کے لئے پتا چلتا ہے کوئی موبائل فون نہیں انٹرنیٹ کا دور نہیں. تے میاں محمد رضا فرمانا ہے جے رب دل دیاں وہ اکھیاں دے جانن ہووے نورو ولیاں نو سب کچھ نظر ہی آوے کیا نیڑے کیا دورو. ایویں نہیں اسی اللہ دے ولیوں کو جاندے. حضرات میرے داتا نے ڈیرا لا لیا لاہور دی دھرتی تے ڈیرا لگ گیا. اللہ اکبر کبیرہ. گرامی قدر حضرات توجہ کرے گا. اس وقت ایک بادشاہ ہے جہاں نام ہے انہیں دیکھا کہ اللہ والے نے ڈیرا لا لیا ہے تے یہ ساڈے بندے قابو کری جاندا ہے. انہیں اپنے فوجیاں نو آکھیا جاؤ بھائی اس فقیر دی کلی نو اگ لا دیو. فقیر دی کلی نو اگ لا دیو. ہن انہوں نہیں پتا سامنے داتا ہے سامنے داتا علی حجویری ہے نالے ہے بھی سید داتا ہے. حضرات وغیر فوجی آکے اگ لاندے نے ککھاں دی کلی داتا علی حجویری دی. حضرات ادھر اگ لانا شروع کی تھی. میرے داتا ہے اللہ ہو اللہ مل کے ذرا اللہ ہو اللہ اللہ ہو اللہ. حضرات میری داتا سرکار نے اللہ ہو دے سرما لانیاں شروع کی دیا. حضرات آگ لگی کوئی نہیں آگ بجنا شروع ہو گئی ہے. حضرات بندے حیران ہو گیا نے آدھے فقیرہ کی گل تیری کلی نو آگ کیوں نہیں لگ دی. اے میرے داتا مسکرا پہ فرمایا میری کلی نو چھڈو جا کے اپنے بادشاہ دے محل نو ویکھو وہدا محل آگ وچ سڑدا پیا. بادشاہ نے انہیں بڑا حیران آیا. انہیں ایک بندہ کرایا کہ جا کے بابے نو چکو. حضرات ہوگا بادشاہ دا نوکر آیا. داتا صاحب نے نگاہ پائی روایات چاہتے حضور داتا علی حجویری دا متھا جڑا پڑھ لیندے انہوں رب کلمہ نصیب فرما چھڑدا. حضرات بندہ آیا آ کے پڑھتا ہے اللہ ہو دی ذرا سنی کلمہ پڑھ کے
अल्लाह वाले वल तकिए रब याद आ जाता है जदों दाता दे चेहरे वल तकिए मुंह चो कुछ बोल ही न सकिया दाता अपने नबी दा कलमा पढ़ा के मैनू अपने नबी दा नौकर बना मैं तो फिर शौक नाल ते मोहब्बत दे विच डुब के एक गल करना चाहना फिर की आंदा होगा दाता तेरी अख दा इशारा कम है आ गया दाता तेरी ना बिना जनाब वाला दाता हुजूर दा उर्स पे चल रहा है ये जदों अल्लाह दे वली दा उर्स पे चल रहा है अल्लाह दे वली दी रहमतां आम ने पर उर्स वाले दिन विच ओदियां रहमतां जोश मार दियां ने दाता तेरी अख दा इशारा कम है दाता तेरी अख दा इशारा में आ गया दाता तेरी अख दा इशारा में आ गया दाता तेरी अख दा इशारा में आ गया इत्थे उथे उथे इत्थे इत्थे उथे तेरा ही सहारा यकीन है अल्लाह दे वलियां दा कोई दूर नहीं अल्लाह दे वली हर पासे सुन लेंदे ने ते मोहब्बत नाल शौक नाल पढ़ो हो सकदा साडी सदा कबूल हो जावे सानू दाता दी नगरी दी जियारत हो जावे दाता तेरी अख दा इशारा में दाता तेरी अख दा मुसलमान हो गया अज भी लाहौर लोग कहते हैं जो खालस दुध पीना हो पाकिस्तान किधरे खालस मिले या ना मिले पर दाता दे उरसे आ जाया जे एक नंबर गारंटी वाला थाना दुध मिल जाएगा मैं कहना दूधियां ते भी उन्होंने गुजरा ते भी ये नजर मेरे दाता ने की दी गुजर भी झूम झूम के अज 1000 साल तो बाद गया मेरे दाता तेरी अख दा इशारा दाता तेरी अख दा कम में आ गया दाता तेरी अख दा इशारा कम में आ गया इत्थे उथे तेरा भी सहारा कम में आ गया इत्थे उथे तेरा भी सहारा कम में आ गया दाता तेरी अख दाता साहब की करन जाते हो कोई फकीर सी ना दाता साहब को रोता कहता या दाता दे पैसे या दाता 10 रुपये दे कोले दूजा खलोता सी जेब चो कड़ कहता फड़ के नहीं तेन की देना ही वो फकीर से आखने का वाह दाता जो दिता भी है तो वो दिता ही जो तेन मनता ही कोई नहीं जो तेन मनता ही कोई नहीं वो दे देता है अल्लाह अकबर कबीर हजरात एक गल याद रखा जी जिन्हों लभ्या होवे ना वो मरदा मर जाएगा होवे नस्ली वो मरदा मर जाएगा पर कदी नहीं ये गल आखेगा देता कुछ नहीं मैं कि मुल्ला तेरी गल किवें मान लईए ख्वाजा मोइनुद्दीन चिश्ती किवें कह सकते हैं कि मैनू लभ्या कुछ नहीं बल्कि आपने जब 40 दिन चिल्ला कट के उठे ख्वाजा उस्मान हारूनी बड़ा कुछ अता किया गौसे आजम आप दे मामू जान लगते हैं बड़ा कुछ अता किया पर आप जो दाता दे कदमां च बैठे ना चिल्ला कट के उठे आप फरमाते ने जेड़ा फैज मैनू दाता दे कदमां तो मिलिया मैनू पूरी कायनात विचों नहीं जन्म सकदा आप फरमाते हैं गंज बख्शे फैज़ आलम मज़हरे नूरे खुदा नाकिसारा पीरे काबिल कामिल आला रहनुमा आप फरमाते हैं गंज बख्शे फैज़ आलम फरमान दाता दे खजाने खुले हुए हैं पूरे आलम नु दाता दे खजाने जा रहे हैं गंज बख्शे फैज़ आलम सारे आलम नु दाता दे खजाने जा रहे हैं नाकिसारा पीरे काबिल कामिल आला रहनुमा फरमाया जेड़ा मेरे वर्गा निकम्मा है ओदा पीर है दाता मेरे वर्गा निकम्मा है ओदा पीर दाता है ते जेड़ा आप कामिल होवे ते कामिलां नूं सीधी राह दिखाण वाला दाता अली
دے اندر جدوں داتا صاحب مسجد بڑھائی نا، آخری گل کر کے میں اپنی تقریر مکمل کرا، داتا سرکار نے مسجد بنائی تو اس وقت لوگوں نے مفتیان نے کرام نے کیا کہ بھئی مسجد کا قبلہ سیدھا نہیں۔ حضور داتا صاحب تک جو گل پہنچی، اللہ دے ولی دا انداز ہی نرالا ہوتا ہے۔ آپ نے یہ نہیں فرمایا کہ بھئی اے ویکھو دلیلاں، ادھر ویکھو قبلہ سیدھا ہے۔ آپ فرماتے بھی جنوں مسئلہ مغرب میرے پیچھے پڑھ، جنوں نہیں نہ پتا وہ میرے پیچھے مغرب پڑھ لے۔ حضرات ہوں سارے ہی آگے صف بن رہی، میرے دادا نے جو کیتا نا اللہ اکبر سنا پڑی، حضرات ہاتھ بننے گئے، میرے دادا نے نیت کر کے نماز شروع کی تھی۔ ہوں جن جن پچھوں اللہ اکبر جویں جویں کہی جاندے رب پردے ہٹائی جاندے، سارے نوں سامنے خانہ کعبہ نظر آ گیا، کعبے دی زیارت ہو گئی۔ یہ گل میں تانوں تاں سنائی ہے کہ میں ایک تواڈے دل تے عقیدے دی ضرب لانا چاہنا ہوں، محبت سے کہیے ذرا سبحان اللہ۔ یقین مانیے جو میں بات سنانے لگا ہوں آپ ایسے تو بازو لہرا کے بھی سبحان اللہ کہہ سکتے، ذرا توجہ کے ساتھ سمجھ فرمائیے گا۔ میں کہ میرے داتا علی حجویری لاہور شہر دے اندر آ کے حضرات داتا کے اندر اتنا کمال ہے جو پہنچ رہے ہیں، اللہ ان کو سلامت رکھے۔ میں کیا میرے ملا جی تسی نبی کی ذات تے اعتراض کر دے ہو، نبی کر کچھ نہیں سکتا، نبی نو کسی دے حال دا نہیں پتا، اور میں کیا کامیا کھانے چپ کر جا۔ میرے داتا علی حجویری حضرات لاہور بیٹھ کے جے لوکاں نو کعبہ وکھا سکدے نے، رب کعبہ دی قسم ہے میرا کملی والا محبوب مدینیوں اور کعبہ دے خدا مانو بھی ویکھ سکدا ہے۔ کر سکتا داتا کے اندر یہ مقام ہے تو پھر امام الانبیاء کا کیا مقام ہوگا؟ حضرات دے مقام اسی تے پھر یہ بول کے آکھاں گے داتا تیری آنکھیں اشارہ بندے آ گیا، اللہ سنا کہ مجھے اینی آواز کرنی ہے تو پھر میں سمجھا گا میرے تقریر سنان کا فائدہ کوئی نہیں، مول نہیں پایا نہ بھی نہ وفاداری کرو رب توبہ دی قسم ہے۔ یہ سنیو ساڈا کیتا جھوٹا کوئی نہیں، یہ ساڈا کیتا 100 سال بعد نہیں لکھیا گیا، بلکہ ساڈا کیتا